دوستو، جیوندیاں جیوندیاں ماپیاں دی خدمت کر لو۔ تہاڈی پیش خدمت اک شعر اے۔ کیتی جیوندیاں خدمت نہ ماپیاں دی، اوئے ہوئے۔ مویاں ڈھونگ رچان دا کی فائدہ؟ ہائے۔ کیتی جیوندیاں خدمت جے نہ ماپیاں دی، مویاں ڈھونگ رچان دا کی فائدہ؟ اوئے۔ پہلاں کول بہہ کے دکھڑا پھولیا نہیں۔ اوئے۔ پچھوں رون کرلان دا کی فائدہ؟ ساہ ہوندیاں بھکھ نہ پیاس پچھی۔ جیوندا رہ۔ پچھوں دیگاں چڑھان دا کی فائدہ؟ تصدق جیہدے تے ماپے نہ راضی ہوون، اوہدا مکے ول جان دا کی فائدہ؟ تیرا مال سارا تیرے باپ دا اے، تیرا مال سارا تیرے باپ دا اے، پچھ اپنے اس ضمیر کولوں، حکم باپ دے تے کیویں جان دینی۔ ہو پچھ علی دے پاک شبیر کولوں، حکم باپ دے تے او کیویں جان دینی۔ پچھ علی دے پاک شبیر کولوں۔ اسماعیل وی چھری دے ہیٹھ آیا۔ سبحان اللہ۔ پچھ باپ دی پاک تعبیر کولوں۔ ہائے۔ شان باپ دی حیدرا رب دسے۔ اوئے۔ ہو پچھ قرآن دی پاک تحریر کولوں۔ سبحان اللہ۔ او اسماعیل وی چھری دے ہیٹھ آیا۔ پچھ باپ دی پاک تعبیر کولوں۔ شان باپ دی حیدرا رب دسے۔ اوئے۔ پچھ قرآن دی پاک تحریر کولوں۔ واہ واہ۔ اسماعیل نے دسیا اے لوکو، جیوندا رہ۔ باپ کھڑے جدھر اودھر جائیدا اے۔ باپ حق دے راہ قربان کردے۔ سبحان اللہ۔ فیر پرت کے پچھاں نہ آئیدا اے۔ جیوندا رہ۔ تیرے ہتھ ویلا جیو۔ او تیرے ہتھ ویلا اکو وار میلا۔ راضی باپ جے ہووے نا حیدرا اوئے۔ ہو تے کی فائدہ تیری کمائی دا۔ او تیرے ہتھ ویلا اکو وار میلہ، ویلا ہتھوں نہیں گوائی دا اے۔ راضی باپ جے ہووے نا حیدرا اوئے۔ ہو تے کی فائدہ تیری کمائی دا اے۔ اوہنوں ملے سرداری جہان والی، جیہڑا باپ نوں راضی رکھدا اے۔ تینوں باپ دسے، مینوں پیر دسے، فرق اپنی اپنی اکھ دا اے۔ تے ڈگا ہویا جو باپ دے وچ قدماں، او ککھ وی دوستا لکھ دا اے۔ کٹا باپ سوہنے دے جوڑیاں دا۔ ہو تے سرمہ ناز فقیر دی اکھ دا اے۔ کٹا باپ سوہنے دے جوڑیاں دا، سرمہ ناز فقیر دی اکھ دا۔ ہو جنے ماں تے باپ دی ہک تائی، نہیں چین جہان وچ پا سکدا۔ پاویں زہد عبادتاں کرے لکھاں، ہو نہیں وچ بہشت دے جا سکدا۔ ماں باپ جیہدے اتے ہون راضی، اوہنوں کوئی نہیں دکھ پہنچا سکدا۔ بالکل۔ بلال حیدرا جے کرن دعا ماپے، بیٹا کدی شکست نہیں کھا سکدا۔ ہووے لکھ بلاواں دا بھار سر تے، کرے باپ دعا تے سکھ ہوندا اے۔ بالکل۔ جیہڑا سک کے وی دیوے چھاں گہری، دسو اوس ورگا کیہڑا رکھ ہوندا اے۔ ہووے لکھ بلاواں دا بھار سر تے، کرے باپ دعا تے سکھ ہوندا اے۔ تے جیہڑا سک کے وی دیوے چھاں گہری، دسو اوس ورگا کیہڑا رکھ ہوندا اے۔ دکھ درد مصیبتاں سہہ کے وی، جیندا رہ۔ فیر فیر وی ہسدا باپ دا مکھ ہوندا اے۔ عارف یار میاں جے نہیں باپ راضی، ہو فیر دوواں جہاناں چ نہیں سکھ ہوندا۔ عارف یار میاں جے نہیں باپ راضی، فیر دو جہاناں چ نہیں سکھ ہوندا۔ جس بیٹے دا باپ ناراض ہووے، جانو اس دا ناراض خدا میاں۔ جیہدا باپ راضی، اوہدا رب راضی۔ واہ واہ۔ گئے پاک رسول فرما میاں، باپ وچلا دروازہ بہشت دا اے، آیا وچ حدیث صفا میاں۔ عارف بیٹا تے بیٹے دا مال سارا، ہو وچ باپ دے حق روا میاں۔ تے خدمت ماپیاں دی کرنی فرض ہوئی۔ خدمت ماپیاں دی کرنی فرض ہوئی۔ فرض ہوئی۔ کیتا آپ حکم خدا یارو، ماپے جنہاں دے نال ناراض ہوون۔ او ماپے جنہاں دے نال ناراض ہوون، نہیں اوہناں دا حج روا یارو۔ خوش ہو کے ویکھنا ماپیاں نوں، کرنا حج مقبول ادا یارو۔ کوئی اوہناں دا زہد قبول نہیں، کوئی اوہناں دا زہد قبول نہیں۔ رنج جنہاں دے باپ تے ماں یارو۔ او جنہاں ماپیاں دا دل دکھی کیتا، لیندے کدی نہ سکھ دا ساہ یارو۔ عارف ماں پیو جنہاں تے ہون راضی، ہو ٹلدی اوہناں توں ہر بلا یارو۔